حلوہ تیار ہو رہیا جی۔ حلوہ جی۔ اچھا، ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری خدیر کا سلام۔ اج میں ولاگ شروع کرنے آں۔ اج سب لوکاں کی پیراں نی طرفوں دعوت ملی ہے کہ ناشتے کا سب لوکاں نے اک جگہ تے اکٹھا ہو کے اج پیر صاحب نے گھر آ کے ناشتے کرنا ہے۔ تو میں وی اس بار پہلے میری ویڈیو دیکھنے سے پہلے سبسکرائب کریں، نیچے بیل دا نشان ہے، پلیز پریس دی بیل، کیونکہ آن والی ویڈیو جیہڑی ہے آن والی ویڈیو تہاڈے کول بالکل بآسانی نال پہنچ سکے۔ آؤ چلنے آں ناشتہ کرنے۔ حضرات حسنین، جناب چیئرمین، حضرات خاتمین دی دربار پاک نوں ایصال کرنے، میرے مولا قبول فرما۔ میرے مالک، خصوصاً بالخصوص اسلام پاک دا سواد، آمین۔ جناب امام جعفر صادق علیہ السلام، آپ دی بارگاہ عالی جناب دے اندر ہدیہ عقیدت پیش کرنے، میرے مولا قبول فرما۔ میرے مالک، اسلام پاک دا سواد آپ تمام اولاد پاک، تمام خدام، غلام، خاندان، تمام دی ارواح نوں ایصال کرنے، میرے مولا قبول فرما۔ آمین۔ میرے مالک، اسلام پاک دا سواد والیٔ نتھیال شریف، والیٔ بغداد شریف، خانگاہ جھوک مرید حضور بابا جی خواجہ غلام فرید شاہ صاحب رحمہ اللہ تعالیٰ، حضور بابا جی الطاف حسین۔ لنگر ورتان لگے، مذاق نہ کرو، شاباش چلو۔ بالکل۔ دو بندے اپنے کھلو، اگے آ۔ روٹی دے ملے، روٹی نال بنڈل دے۔ ایہہ سارے نہیں سٹ چھوڑے۔ وچ ہی ٹیپ ہویا تے فیر ایہہ جگ رکھو، سارے پانی بھر کے رکھو۔ ایتھے رکھو جی۔ وچ کوالی حلوہ ہے۔ ٹھیک جی۔ ہور رکھ سر۔ جو وی گل کرے۔ چل۔ بس ٹھیک ہو۔ او یارا، تھوڑے جیہے آپ دروازے تے تھوڑے جیہے باہر ہو جاؤ بچے۔ دوسرا باہر لینا پے جاؤ۔ پورا مسئلہ نہیں ہے۔ کافی رش سی، سب روٹی، سب ناشتہ کر کے چلے گئے ہیں۔ تے کجھ لوک ایتھے موجود ہن۔ ہن میں آپوں ناشتہ کرن لگیا۔ لگیا تے ہے ایہناں کول، مگر جیہڑی دیر دے رش بہت ہے، اس وجہ سے ناشتہ شروع کرن لگیا۔ زیادہ توں زیادہ ویو کرو۔ دیو۔ بھائی آفتاب، کل آپ کی شروع کرائے کہ میں دوسری کو اس طرح۔ چاہ وی دیو نا، چاہ کوئی چنے جا کے۔ چنے لیا جی، چنے، چاہ پینی آ۔ حاضری لیا۔ اک پیالی چاہ لیانی آ۔ اچھا، اک منٹ یار۔ میں آرام نال، پیار نال کھانا کھا۔ اے پیر صاحب بنائی دے۔ چاہ دیو۔ سالن دیو پتر، سالن۔ فیر ماشاءاللہ میں سارا جیہڑا انتظام ناشتے دا پورے پنڈ واسطے بڑا زبردست انتظام سی۔ بڑا مزہ آیا، کافی لوکاں مزہ لیا ایتھے، ناشتہ کیتا۔ ہمیشہ ہر سال ایہہ انشاءاللہ کردے اس طرح ناشتہ، پورے پنڈ وچ سب نوں بلا کے ایتھے ناشتہ کروانا۔ اج دا ولاگ ایتھے ختم۔ چودھری کی دعاواں چ یاد رکھے۔ میری ویڈیو دیکھنے سے پہلاں سبسکرائب کریا کرو، نیچے اک بیل دا نشان ہے، اوہنوں ضرور پریس کریا کرو۔ دعاواں چ یاد رکھے۔ اللہ حافظ۔